اوئے آ لے گئے آ، سانوں منہ وی نئیں دیکھن دتا۔ کیہنوں لے گئے نیں؟ چلو، جاندی وار دا بندہ منہ وی دکھا دیندا۔ اچھا جی، اللہ اوہناں دے سیانیاں نوں بخشے۔ مجھے لگتا ہے آج آپ نے زیادہ پی لیا ہے۔ اوئے انجوائے دے دن آ۔ ہاں۔ تینوں پتہ نئیں ہیگا، اسیں کرنا آ ویاہ۔ کب کریں گے؟ شادی کرنی آ، کوئی ڈیمانڈ ہووے، ہاں، توں دس سکدی اے۔ اچھا، مینوں ایہہ دسو، شادی دی پہلی رات تسیں مینوں پاؤ گے کی؟ جو اوتھے پیندا۔ آ کوئی نواں تاں نکلیا نئیں جھالر والا۔ ہاں، مطلب کی؟ دسو نا، کی پیندا؟ میں پاواں گا 7 انچ دا لاکٹ۔ ہاں۔ دو 2.5-2.5 تولے دے کانٹے۔ اوہ سیٹ تے تسیں اپنی بھین لئی بنوایا سی۔ اینا وڈا سیٹ۔ ہن میں ایتھے بھین دا۔ اچھا، تسیں مینوں ایہہ دسو، مینوں لے کے کتھے جاؤ گے؟ جتھے اوہ پگ والا نہ ہووے۔ مطلب ہنی مون کتھے مناواں گے اسیں؟ پھلاں دے کول۔ پھلاں دے کول؟ ہنی مون اسیں مناواں گے۔ ہاں۔ بینکاک۔ کیا بات ہے! میں غریب ہی ایڈا، مندے ہی نئیں۔ اچھا۔ رکشہ جاندا، رکشے نے لاش لے جانی اے۔ میرے ویاہ چ وی راضی نئیں اے۔ وی جنہاں دی ہیگی لے جانی اگلیاں نے۔ کی ہو گیا؟ میں تے راضی ہاں نا۔ ایہہ سچی مچی تیری بھرجائی آ۔ ایہہ فیصل آباد آ۔ آ ویکھ لو، چدراں ہی انج نیں آ جیویں 2.5 سال دا ڈرامہ اے۔ اچھا، تسیں نا، میں پچھاں، ایہدا فائدہ کی اے؟ ایہہ چدراں دا بڑا فائدہ، جتھے سوہنی کڑی آندی، اندر نیٹ ورک بزی کر لیندے۔ اچھا جانو جی، تسیں مینوں نا شادی دی رات اوڈی گاڑی لے کے دینی۔ ہیں؟ اوڈی گڈی۔ میں تہانوں لے کے دیواں گا یوآرایس گڈی۔ اوہ کیوں؟ ایہہ پجیرو توں چھوٹی ہوندی اے۔ اچھا، فیصل آباد کراں گی فیر میں۔ واؤ، اج تے ٹینکی نال گلاس بنھے آ۔ کیا ہویا؟ میں کتے ایتھے دی لے کے نکل جانا ایہنوں۔ کتے 5 منٹ دے دیا کر۔ تینوں ہن رستے بھلے نیں؟ ہن اس گل تے تیرے تے شک کیتی نئیں جا سکدی۔ کہندا تیرا ویاہ کرتا کڑی نال، فوری پچھے آ گیا۔ جہیز نئیں دیندا، آپ ٹر پیندا نال۔ تسلیم صاحب، جہیز اوہنوں دئی دا جیہڑا منڈا منہ متھے لگدا ہووے۔ توں جہیز والا ایں۔ آ متھا نئیں لگن ڈیا، آ متھا ہی آ۔ کیہڑا متھا؟ شکر کر۔ ہن فیر دئے گا۔ جیہڑا چلاک ترین آدمی ایں توں۔ ہاں۔ اک پاسیوں وال ودھا کے سارے اودھر سٹے سالے نے۔ دنیا دا پہلا بندہ جیہنے والاں دا مفلر بنایا۔ اوہ گل ایہدے تے بنی اے، منہ لپیٹ کے نکل جا۔ لے لے، لے جا۔ کتھے لے جاواں؟ لے جا جتھوں لیایا اوتھے۔ کیا ہو رہا تھا یہ؟ ہم ایک دوسرے سے پیار کرتے ہیں۔ شادی کرنا چاہتے ہو؟ جی، بالکل۔ اوکے، ڈن۔ میں آپ کی شادی کرواؤں گا۔ اوکے۔ لیکن آپ سے کچھ سوالات ہوں گے۔ اوکے۔ ٹھیک ہے، وہ میں آپ کے ساتھ اکیلے میں کروں گا۔ ہاں۔ تسی اندر جاؤ۔ میری انٹری ختم جی۔ پتہ نئیں میں کڑیاں دا کھالو لگدا آ۔ لایا گا، اوہدے کول کیہڑا رکشہ نئیں ہیگا؟ اپنا رکشہ بنا لیندا، بڑا ٹیکنیکل بندہ، ایسوٹی ایویں نئیں رکھی۔ نئیں، نئیں، نئیں بھائی نا، دیکھو۔ آ اینی کی آ، پتہ نئیں میریاں بھانجیاں، میرے نال پاؤندا ہی کوئی نئیں۔ لے کے وی آپ آؤندا، سانبھیا وی آپ۔ استاد جی، شوگر نے بیڑا غرق کیتا ہویا۔ آ ہن تیری بیوی ساہ چڑھ جاندا۔ او ساہ چڑھ جاندا، میں کیہڑے پھل اتے لے کے جانے آ۔ قمیض لاہندے لاہندے ایہنوں کھلیاں پے جاندیاں۔ ہیلو۔ ہیلو۔ ختم انٹری۔ آپ کو یہ کیسے اچھے لگے؟ کون؟ یہ۔ انکل جی۔ آپ تو ان سے پیار کرتی ہیں۔ آپ کو کیسے لگ رہا ہے کہ میں اس سے پیار کرتی ہوں؟ میں پیار آپ سے کرتی ہوں، میں شادی آپ سے کروں گی۔ تو جائیداد؟ میں نے اس کی صرف جائیداد لی ہے، اس کو نشہ دے کے۔ نشہ دے کے ساری جائیداد پہ سائن کروا لیے؟ ہاں جی۔ اب جائیداد آپ کے نام ہو گئی؟ ہاں جی۔ اور شادی آپ میرے ساتھ کریں گے؟ شادی میں آپ کے ساتھ کروں گی۔ یہ تو دھوکہ ہے، یہ تو بری بات ہے۔ کیا مطلب؟ دیکھیے، آپ اس کا پیسہ ہتھیا کے میرے ساتھ شادی کریں گے، اس کے ساتھ بھی فراڈ کیا، پھر اپنے آپ کے ساتھ بھی کیا، پھر میرے ساتھ بھی کیا، تو اللہ کو جا کے کیا منہ دکھائیں گے؟ ہم لوگ اپنا کیوں نہیں کماتے؟ اپنے حصے کی روٹی کیوں نہیں کھاتے؟ ہم کیوں دوسرے کی روٹی کے اوپر نظر رکھتے ہیں؟ مجھے صرف ایک بات کا جواب دو۔ ہاں۔ اگر تمہیں سمجھ آئے تو۔ جی۔ پیسہ اس کا ہوگا۔ اوکے۔ انجوائے ہم کریں گے۔ ہاں۔ پھر ایک وقت آئے گا، پیسہ ختم ہو جائے گا۔ پیسہ نہیں بھی ختم ہوگا، ہم ختم ہو جائیں گے۔ مطلب، جب اللہ کے سامنے جائیں گے، جی۔ پیسہ اس کا ہوگا اور حساب ہم دیں گے۔ کیوں کریں یہ چھوٹا سا گناہ؟ ہے نا؟ پتہ کیا ہے؟ دنیا دا امیر وی جھوٹا، دنیا دا غریب وی جھوٹا۔ تے آپاں کیوں نہ اس طرح زندگی گزاریے جس طرح گزارن دا حکم ہے۔ فیر تسی میرے نال بیاہ کرو۔ ٹھیک ہے۔ ہاں۔ تیرے نال میں شادی کراں گا۔ جی۔ ایہہ توں 20 سال جیل کٹ آ، آندے تیرے نال میں ویاہ کراں گا۔ میں جیل نہیں جانا۔ کی ہو گیا تینوں؟ پاگل ہو گیا؟ اس توں علاوہ ویاہ ہی نہیں ہونا۔ میں تیرے باقیاں نوں بلا لواں۔ باہر آ رنگیلیو۔ کیا وے؟ کتی رانکا بچہ۔ مجھے بلا رہے ہیں آپ؟ ہاں جی بھائی۔ چلو پتر، پھڑے گئے۔ یہ لوگ ہمارے۔ ہاں۔ آہ دونوں ہی پھڑے گئے آ۔ تے توں؟ میں وی نال ہی آں۔ چلو دفع ہو جا ایتھوں۔ پتہ نہیں کس طرح رہ رہے آ، اینی صفائی۔ ایہناں دا پتہ نہیں دل نہیں گھبراؤندا۔ کوئی تھوڑا بہت کوڑا پیا، ساڈا وی دل لگا رہے گا۔ سر، جیل جاندیاں تہانوں سب توں پہلے اک گٹر دی سٹیم دتی جائے گی۔ ہاں جی۔ اس توں بعد تہاڈی اگلی سزاواں شروع ہون گیاں۔ ہاں جی، چلو نکلو۔ جیل کدوں جانا اسی؟ سرکار جانا نہیں۔ چودھری صاحب۔ انٹری شروع۔ 1 منٹ واسطے اندر جانا پیا تینوں۔ جی۔ اج تہاڈے بھتیجے نے مینوں دسیا کہ تہاڈے گھر جیہڑے تہاڈے تن نویں جوائی آئے نیں، ایہہ تنوں فراڈیے نیں۔ اچھا۔ جی، ایہہ جیہڑی مس صدف ہے، ایہناں نال ملی سی۔ ایہناں نے تہاڈے کولوں جیہڑی جائیداد تے سائن کرائے نیں نا، راتی اگر تسی نشے چ جیہڑے سائن کیتے نیں، اصل کاغذ ہوندے نا، اج تسی تے تہاڈیاں دھیاں نا سڑک تے ہونا سی۔ اوہ تے شکر کرو میں تھلے بجلی دے تے گیس دے بل رکھ دتے تے ایہنے سائن کر دتے نیں۔ اوہ بل توں جمع کرانے ہی ہن۔ اتنا بڑا دھوکا میرے ساتھ۔ کیوں اے؟ بڑا دھوکا۔ سدھار دی اے، اندرا گاندھی اے۔ انکل جی، آپ کو غصہ آ گیا ہے؟ آ میں ہن انکل لگ گیا؟ سیٹھ چودھری صاحب۔ تہانوں کیہنے دسیا اے؟ ایہہ تیرے بھتیجے نے دسیا۔ اگر مینوں نہ دسدے، اج توں تے تیریاں دھیاں نا سڑک تے ہونا سی۔ چودھری، جدوں رب پیسہ دے دیوے نا، سب توں پہلے اپنے آپ چ آئی دا، اپنے آپ چوں باہر نہیں جائی دا۔ پیسہ آن دے نال بندے دی اوقات باہر آ جاندی۔ تے انسان دے اتے برا وقت وی اودوں آندا جدوں اوہدی حیثیت بہتر ہو جائے تے اپنے غریب رشتے داراں توں منہ موڑ لے۔ جدوں رب دھیاں دیوے نا، فیر سر چک کے نہیں پھری دا، اکھاں سٹ کے پھری دا۔ ایہناں نوں ہن جیل بھیجدے آں۔ ایہناں نوں جیل بھیجدے آں۔ کیہڑی جیل؟ آہ جیہڑے جانا، ایہناں دوناں نوں بھیج دینا۔ بیٹا، تہانوں تناں نوں کرس جیل لے کے جائے گا۔ توں اندر چل، تینوں سزا اے، توں جا گانے دی تیاری کر، چل۔ اس طرح کرو، تسی جیل جاؤ، ہاں۔ میں 4 دن ٹھہر کے آ جاؤں۔ کیوں؟ مینوں کوئی کم سی۔ تیرا جیل وچ ہونا۔ پر چلو نکل جاؤ، پاگل نامراد چ۔ پر توں وی چل۔ ایہہ سالا سادہ نہیں جاندا چنڈ توں بغیر۔ چل بھجا۔ اندر آ پینڈوؤ۔ ایہہ ویکھو، جنہاں نوں تسی کہہ رہے سی پینڈو نیں، اصل دے وچ بندے ہی ایہہ نیں اصل۔ کم از کم ایہناں نوں ایہہ تے پتہ نا کہ مٹی کی ہوندی اے، شہر کی ہوندا، اپنے کی ہوندے نیں۔ جنہاں نوں اپنیاں دا پتہ ہووے نا، اوہناں نوں کدی جدا نہیں کری دا۔ چلو، چاچے دی بے عزتی کرو۔ چاچا جی۔ بس بیٹا۔ چاچا جی، سانوں معافی دے دیو۔ سیانے کہندے، صبح دا بھلیا شام نوں گھر واپس آ جائے۔ سمجھو چارجر لین آیا۔ انٹری چل رہی، انٹری چل رہی۔ لیکن چاچا جی، اپنے ہی کم آؤندے نیں، جیندیاں جی وی تے مرن توں بعد وی۔ اوہناں نال گل کرو، اوہناں نال۔ اجے انٹری ہے، کروا۔ چاچا جی، غیر تے جدوں مردا بندہ، او میرے تے کاہدے کیرنے پائی جاندے آ؟ چاچا جی دیکھ لو، گیا کیا بندا، کیا بندا۔ اوہنوں دسو۔ چاچا جی۔ آہ جیہڑی لکھیا اوہنوں، اوہدی جان نوں رووو۔ چاچا جی، تہانوں اس جو واسطے روون پٹن مینوں اے، جیہڑی سوہنی کڑی اوہنوں وکی چ لے کے وڑیا۔ میرے پتہ نہیں منہ تے لکھی اے ڈولی۔ چاچا جی، تہانوں اس لئی دس رہے آں۔ مینوں نہ دس، اوہنوں دس۔ اوہ لے کے آیا۔ کیونکہ ایدھر ہو جا، ایدھر ہو جا ویرا، گیئر چ کھلوتا ایویں کندھ چ وج۔ کوئی گل نہیں، منہ پرے۔ پورا ڈرامہ میرا قبیلداری چ لنگھا تا۔ چاچا جی۔ حرام اے کسے دی کڑی تہاڈے کول معافی وکی نوں وی ہتھ لایا ہووے۔ تہاڈے کول معافی اس لئی منگن ڈئے آں کہ اسی تہاڈی بچی دا رشتہ لینا وا۔ کڑیاں مینوں صحیح ماموں کہن لگ پئیاں۔ چاچو، چاچو، واقعی اپنے اپنے ہوندے نیں چاچو جی۔ ایہنوں جو مرضی کہہ لا۔ آہ ہن میرا بھتیجا آ۔ ایہدے جوائی پھڑکن والے ہوئے تاں بھتیجا۔ چاچا جی۔ میرے کچہریاں کھول لین دے، میں چاچے نوں چنڈاں مارن دی دفعہ پچھ کے آؤنی۔ اور دفعہ دے حساب نال میں چنڈاں دی تعداد ودھا دینی۔ اگر نال میں دفعہ ہوئی تے فیر تے تسی سمجھ لو کہ 150 چنڈ وج گئی تہاڈی۔ میں کئی دفعہ پچھ کے آیا، کہندے دفع ہو جاؤ۔ چاچا جی، اپنے اپنے ہی ہوندے نیں۔ مرن بگانے تے جیہڑے ہوندے نیں، مرن توں بعد چھڈ کے چلے جاندے نیں انکل۔ آہو، ٹریجڈی بول رہے آ، مصائب۔ اپنے اپنے ہوندے نیں چاچا جی۔ آہو، ایہہ تاں ہے۔ تہاڈا بڑا چاچا جی، میں سارا کجھ چھڈ کے تہاڈے کول آؤن دا میرا مقصد ایہہ سی چاچا جی کہ مینوں ہور رکشے والا پیسے بہت منگدا میرے کول۔ چلو جی، اپنا رکشے چ بہاؤگا، چھاویں تے لاہوگا۔ چاچا جی، تہانوں اس گل دی سمجھ نہیں آؤندی، ہسی جانا۔ ایہہ چاچا جی، ایہہ پاگل ہویا پیا جدوں دا عبداللہ پور نواں پل بنیا، کیونکہ ایہدا رکشہ CNG اے، پٹرول والا تاں بھج کے چڑھ جاندا، ایہدا تاں ترلے لیندا ای اے۔ ایہنوں تاں اوہناں نے بنا نیواں دتا۔ ہاں۔ چلدا چلدا الٹ وی جاندا۔ ایہہ واحد رکشہ۔ ایہہ کئی واری رکشے دے وچوں ڈگیا وا، نہ سلنڈر ڈگیا، نال ایہہ ڈگیا۔ بڑا سوہنا کپڑے جھاڑ کے آ بہہ گیا وا، سلنڈر اوتھے ای رہ گیا۔ اک دن چلاندا چلاندا بارڈر کول نکل گیا تے اوہناں نے کہیا، "بھگوان تمہاری رکشا کرے" تے واپس آیا۔ ایہہ واحد رکشہ جیہڑا تیسری بلڈنگ تے آ جاندا وا۔ اک سواری ایہنوں کہندی، "بھائی اڈے چ جانا" تے اپنے گھر لے گیا۔ ساڈا رشتہ۔ ایہہ انٹری تے ٹھیک اے نا۔ ایہہ ساڈا ای رشتہ وا جیہڑا ہون ڈیا، نہیں تے سیانا اینا، ایہنے سولر پلیٹاں لوائیاں تے اتے تمبو لوا لئے کہ ایہناں تے دھپ نہ پوے۔ ایہہ چاہ پین واسطے گیا، چاہ والے نوں کہندا، "یار، چاہ ایداں دی سٹرانگ بنائیں کہ مینوں ساری رات نیند نہ آوے۔" اوہنے چاہ بنا کے پاؤنی سر چ مار تی، ساری رات ای ساڑ پیندا رہیا۔ اتوں ستاں بھیناں دا اکو اک۔ نہیں بھائی، ایہدی انٹری ہوئے گی تے جان دینا میں۔ ہو گئی۔ ہو گئی، ہو گئی۔ چاچا جی۔ چل کہہ دے، کہہ دے۔ چاچا جی۔ لین چ لگ۔ لے ویکھیا۔ چاچا جی۔ کہہ دے، کچھ کہہ دے۔ صبح دا بھلیا شام نوں گھر آ جائے۔ ایہہ اوہنے کہہ تا پہلے۔ ہاں جی۔ اوہ کہندا صبح دا بھلیا شام نوں اگر گھر لیٹ آوے تاں سمجھ لو اوہنوں رکشہ نہیں لبھیا۔ چلو ادھر آ جاؤ۔ اوہنوں پیدل آؤنا پے گیا۔ کڑیاں نوں بلا کے تہاڈے کول معافی آؤگا۔ چلو نہیں، باہر آؤ۔ اور اگلا وی کیوں ڈرامہ؟ ایہہ لکھ لیو۔ چلو، اپنے اپنے بندے کول معافی منگو۔ امانا، ایتھے بھرا دی دیکھ لے، آہ بھرا دی رہی کیتی اے، سب توں چوڑی جنانی ایہدے نال پائی ایہنے۔ او کوئی نہیں۔ اوہدی لاٹری نکلی۔ او پاگل آ، توں گھر ای جانی آ۔ اوہدی لاٹری نکلی سی، اوہنے پرچی گوا لئی۔ کچھ کہہ دے، اج تیرے کول جگہ، امانا، کچھ کہہ دے۔ نہیں، کچھ نہیں کہنا میں۔ ایہدے نال بنیاں بنائیاں جگتاں لے لے امانا، تیرے کول یکدم نہیں ہونیاں۔ تینوں کتے چلدیاں جگتاں لے کے دینا۔ اپنے والے کول معافی منگ۔ سویٹ ہارٹ، آخر میں سارا کچھ چھڈ کے تیرے کول آ گیا۔ جانو، مینوں معاف۔ جان دے، جان دے، جان دے، جان دے، جان دے، اس گل نوں جان دے۔ سالیے، کل نوں شو مک جانا، توں گوجرانوالے چلے جانا، اسی کھجل ہونا۔ آہ جیہڑیاں عادتاں پاؤن ڈئیاں سانوں۔ اوہدے کول لعنت پوا۔ لعنت ویسے تہاڈی۔ کی ہویا؟ کچھ نہیں۔ سپیکر تیرا؟ کچھ نہیں، پٹرول۔ تے نہیں اس چونک چ سواری لبھدی، کتے ہور چلے جا۔ اودوں دا پریشان کھلوتا، پتہ نہیں سلنڈر کڈھ کے لے گیا کوئی۔ اوہو! بچے نوں آؤنا کوئی۔ آہ کڑی پائی اے جی۔ اتوں سالا بال اے ای بہندا جیویں کوئی گندی عورت نہا کے ہٹی اے۔ سالے کئی واری سالے نے ایدھر نوں وال سٹ کے نا، جدوں دے ایدھر نوں وال سٹدا نا، تاں اودھر نوں مڑی جاندا اے۔ تینوں پتا جیل وی لاندا ای۔ ایہہ، اچھا۔ ہاں، نچھ ماردا، صاف کردا ای، کھڑے کر لیندا۔ اچھا، کھڑے کر کے نا، جیل لا کے تے اگوں اے سپ جیہا بنا کے کہندا، میں ناگن ناگن ڈانس کرنا۔ ان کا منہ کیوں بنا ہوا ہے؟ ان کا منہ کیوں بنا ہوا ہے؟ کر معافی منگ۔ ایہدا منہ ایس کر کے بنیا کہ سواری لہندے سار ای بھج گئی۔ جانو، مینوں معاف کر دو، میں کدی زندگی چ کوئی بدتمیزی نہیں کراں۔ آہ بدتمیزی نہیں تے ہور کی؟ چل بھئی، تیرے والا۔ چلو ٹھیک اے۔ چلو گیا پولیس۔ جی۔ جان۔ جی۔ میرے کول بہت وڈی غلطی ہو گئی اے۔ ہاں؟ مینوں معاف کر دے۔ او جو غلطی ہو جائے، معافی نہیں منگی تاں نہا لئی دا وا۔ سالیا، تیرے کول معافی منگن بھیجی، توں خواب دی تعبیر دسی جا۔ ہن مینوں معاف کیتا یا نہیں؟ میں تینوں معاف کر دتا وا۔ اچھا۔ ایس واسطے کیتا وا کہ فیر وی توں ساڈا خون اے۔ ہاں۔ چاچا ساڈا، چلو ساڈا خون نہیں رہیا تے فیر کی ہو گیا؟ چل بھائی۔ ہاں، چلو تیری واری آ گئی اے ماما، چل، چل شیر بن، شیر بن۔ آ ویکھ، ہاں۔ بندہ پچھے وی میں ایتھوں وی گیا آ۔ جیلس ہو رہیا، جیلس۔ اوئے آہو اوئے۔ نہیں، نہیں۔ بھرم بھا ہے وا اوہدا۔ ایہدے فیر وی ٹاویں ٹاویں وال آ، تہاڈے وال اے ہوندے، سر ایداں جداں دہی کٹیا ہوندا۔ ایہہ تاں نہیں لگانا نا۔ اوئے ڈائریکٹر نوں دسیا آ۔ میں سالیا ڈرامے دے پیسے لینے، ہتھ دے نہیں۔ چلو ہتھ دے لے لے۔ معاف کرنا، یہ چھچھوری حرکتیں ہیں۔ میں بھین کدھر نہیں بولے۔ یار، گل نہیں شروع کرو، ساڈے گھر دا۔ ایکچوئلی میں سر، میں سٹار بننا چاہتی ہوں۔ جیمز چاچا۔ ہاں جی۔ ببر شیر۔ اوئے منڈیا۔ جی۔ ایہدی مشہوری ویکھ۔ گل ایہہ ہے کہ تسی سٹار بننا چاہندے ہو؟ یس۔ ڈائریکٹر صاحب نے مہربانی کیتی، ایہناں دے گوڈیں ہتھ لا۔ پاگلے، ایہناں نے تینوں فنکار بنا دینا، توں سپر سٹار بن جانا۔ دنیا تے تیرا نام ہو جانا، لوکاں نے تیرے نال سیلفیاں لینیاں، لوکاں نے تیرے کول آٹوگراف لینے۔ سین کڈھو جی۔ سین کنے نمبر ڈائریکٹر صاحب؟ 22 نمبر۔ ایہہ 38 آ۔ اپنی ریاضی درست کرو جی، کوئی 22 کہہ رہیا، کوئی 38 کہہ رہیا۔ تے توں اپنی 22 صحیح کر لے۔ کنا آیا توں دس۔ سر، یہ سین ہے ڈائریکٹر صاحب کہ بشیر کا گنا، لمبا بھی، موٹا بھی اور میٹھا بھی۔ کیا کہنے، کیا کہنے۔ اچھا۔ لمبا بھی۔ جیو، جیو، جیو۔ نہیں، نہیں، کمال۔ میں داد دے رہیا۔ تہاڈی جیہڑی گرفت آ نا۔ بشیر دا گنا۔ بشیر دا گنا۔ لمبا وی۔ لمبا وی۔ تیری کی بھین نکلدی اے، کھوتی دے آ۔ ارے گوانڈ متھا بول ہو جاندا۔ بشیر دا گنا۔ بشیر دا گنا۔ لمبا وی۔ لما وی۔ موٹا وی۔ موٹا وی۔ ہاں، موٹا۔ مٹھا وی۔ تیری کھلونی دس رہی اے، چسکولی عورت دا بچہ۔ ہاں جی۔ اچھا، مجھے CR کا کر کے بتائیں نا ذرا۔ CR کا طریقہ میں آپ کو، یہ آپ آئی ہیں؟ ہاں جی۔ ایسے آنا آپ نے، بشیر کا گنا، موٹا بھی، لما بھی اور میٹھا بھی۔ اے اوئے۔ جی۔ Okay. Start sound, camera. Rickshaw. Action. نو، نو، سوری، سوری۔ گنے دی، سوری، سوری۔ کی گنے دی؟ گنے دا اک اپنا مزاج ہوندا۔ ہاں جی۔ ایڈی لطافت نال نہ آؤ۔ ایہہ شوٹنگ لیٹ ہو جانی آ، بھڑکی لگی آ، اک گلاس انار جوس مل جائے گا؟